صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ ہن میں صدارتی کلمات واسطے دعوت دیاں گا محترم جناب حضرت مولانا حافظ عبدالغفار نقیب صاحب، وہ اپنے صدارتی کلمات ادا کر دیں۔ فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى صدق اللہ مولانا العظیم۔ میرے عظیم بھائی مقرر ذی شام حضرت مولانا اسماعیل عتیق صاحب تشریف فرمانے، میں لمبی گفتگو نہیں کرنا چاہتا اور نہ ہی اس چیز آتی ہاں کہ مہمان آئے ہون تے اپنا بندہ کٹا جو دے وے، یہ نہیں ہوئے گا انشاءاللہ۔ دو باتاں صرف پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے دے اندر۔ پہلی بات یہ ہے کہ کائنات دے امام علیہ السلام دا جدو نکاح جناب ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے نال ہویا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر 25 سال سی۔ کنے سال سی؟ بولو کنے سال سی؟ تے جناب ختیجہ دی عمر 40 سال۔ نکاح دا خطبہ بیت اللہ دا صحن ہے اور آپ دے چاچا ابو طالب جو بھی اس وقت دا رواج سی خطبے دے مطابق انہاں خطبہ ارشاد فرمایا۔ ساڑھے شاعر اسلام دے ماشاءاللہ کمال باتاں سنائیاں نے، اللہ اس برخوردار دی عمر دے اندر اور انہاں دے بیان دے اندر برکت پیدا فرمائے۔ سردار ابو طالب نے سیرت ابن حشام دے اندر یہ بات موجود ہے، اتھے کے بات آکھی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اجے نبوت نہیں ملی تے سردار ابو طالب نے نکاح دے خطبے دے اندر یہ بات آکھی کہ مولانا اسماعیل عتیق صاحب بڑا اہم تواڈے واسطے نکتہ ہے۔ بات یہ آکھی کہ لا یوزن بہی رجل، آکھیا مکے والے ہو یہ جڑا میرا پتیجہ محمد ہے نا، یہ دا ہم پلہ اللہ نے پیدا ہی کوئی نہیں فرمایا۔ لا یوزن بہی رجل یعنی وزن ہم پلہ یہ دے ورگا اللہ نے پیدا ہی نہیں فرمایا۔ کس لحاظ دے نال؟ حسن دے لحاظ دے نال، جمال دے لحاظ دے نال، کمال دے لحاظ دے نال، گفتگو دے لحاظ دے نال، اٹھن بیٹھن دے لحاظ دے نال۔ میں قربان جاواں میرے نبی قدم اٹھان اللہ قرآن بنا دے وے، میرے نبی دے ہتھان دا تذکرہ آئے کہ اللہ فرماندے نے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ۔ یہ میرے محبوب دے پیارے ہتھان دا تذکرہ ہے کہ جدو میرے محبوب پیغمبر دے سینے مبارک دا تذکرہ آیا، جناب موسیٰ نو اللہ فرماندے نے اذهب الى فرعون انہو طغى، اے موسیٰ میرے پیغمبر جاؤ نا فرعون دے کول بڑا سرکش سے۔ تے جناب موسیٰ دے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعلنی وزیرا اہلی من ہارون اخی اشدد بی۔ آکھ لگے یا اللہ پہلی گالے وے کہ رب اشرح لی صدری، اللہ میرے سینے نو کشادہ کر دیتا جائے۔ تے جدو میرے تیرے نبی دی واری آئی اللہ فرماندے نے الم نشرح لک صدرک، سونیا میں تیرے سینے نو کشادہ فرماتا۔ ایک بات اور دوسری بات جڑی میں قرآن دے 2-3 لفظ تلاوت کیتے نے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى، یہ بڑا توڑا دیوانہ جی اکبر، بڑا اخیر ہو گئی حاجی محمد اکبر، یہ بندہ نے دنیا میں اخیر ہو گئی، اللہ دی خوشی تے محبت دین دے نال قبول فرمائے۔ بڑے ساتھیاں نو
پوریا مسجداں بمباں دے وچ اعلان کیتا تہاڈا جی نے ماشاءاللہ جی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ فرما رہے نے سونیا جدوں کل قیامت دا دن ہوئے گا تو میرے کولوں منگدا جائیں گا میں رب عطا کردا جاں گا تے اونا چر عطا کردا جاں گا جنہ چر سونیا تو راضی نہ ہو جائے گا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اللہ فرماتے نے سونیا میں حج تے گیا صلی اللہ نے سعادت نصیب فرمائی میں او ریاضت من ریاض الجنہ دے اندر اپنا عثمانی صاحب کھلو کے نا پیارے پیغمبر علیہ السلام دے روضہ انور تے درود پڑھیا اکھاں دے وچوں آنسو آ گئے کہ یا اللہ جدو کل تو آکھے نا کہ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اللہ جڑے ایتھے آ گئے نے انہاں نو بھی شامل کر کے انہاں نو بھی راضی فرما دے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میرے نبی دا سینہ اللہ میرے نبی دا پسینہ اللہ میرے محبوب دا مدینہ بھی اللہ میرے نبی دی بات اللہ میرے نبی دی ذات اللہ میرے محبوب دا کمال اللہ میرے نبی دا حسن و جمال اللہ بلکہ عام لوگ شاید تسی پڑھ دی ہوندے نو میں کتھوں لے آما لب کے سونا اے دے نال دا او کملے لے ہونا کتھوں جے رب نے دے نال دا بنا جائی کوئی نہیں عام شاعر جڑے نا دووے شاعر بیٹھے نے ماشاءاللہ تمام مکتبہ فکر اہل حدیث دیوبندی بریلوی اے شعر پڑھ دے نے کہ میں کتھوں لے آواں لب کے سونا اے دے نال دا اللہ فرماندے نے او شاعرو تسی ایویں شعر پہ پڑھ دیو میں تے اے دے ورگا سونا پیدا ہی کوئی نہیں فرمایا او دا حسن ویکھاں جی لیان دی واہ اے تو انو سنان گے ماشاءاللہ تے علماء جی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے حسن تے جمال تی باپ میرے محبوب دے بارے اندر آپ فرماندیاں نے کہ محبوب دا چہرہ انج چمک دا سی کأن الشمس تجری علی وجہ ہی جی میں میرے محبوب دے چہرے تے اسمانہ دا سورج پھر دے پہ چہرہ بھی اللہ میرے نبی دی بات بھی میرے نبی دا ذکر بھی اللہ تے جڑا بندہ اللہ دا ذکر کر دینا ایک روایت مسند احمد دے اندر کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدو معراج والی رات گیا نا عثمانی صاحب تے میرے تیرے محبوب پیغمبر نے ویکھیا کہ ایک نوجوان انہیں نور دی حضرت چادر اوڑی ہے تے عرش دنانے ٹیک لا کے بیٹھا ہویا کائنات امام علیہ السلام پوچھتے ہیں جبریل یہ کیڑا بندہ ہے یہ کیڑا نوجوان ہے تو جناب جبریل نے فرمایا سونیا یہ وہ بندہ جڑا چلدا پھردا اللہ دا ذکر کردا رہندا سی اسی ایتھے گوجرے دی مسجد دے اندر بیٹھ کے ذکر کریے نا ذکر ہو رہا ہے ایک ہی ہو رہا ہے بھائی الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار اسی یہ کرنا ہے اپنی زمین تے کرنا ہے مقام دی چھت تے کرنا ہے سفر اندر کرنا ہے حضر اندر کرنا ہے اکلیاں کرنا ہے با جماعت کرنا ہے چار پائی تے کرنا ہے بیٹھ کے کرنا ہے لیٹ کے کرنا ہے اللہ فرماندے نو میرے ہو بندے ہو تسی جے سحال دے اندر منو یاد کرو گے میں رب تو انو اسمانہ تے یاد کراں یہ ہے کائنات امام جناب محمد صلی اللہ علیہ عظمت اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک عثمانی صاحب نے اعلان کر دیتا ہے 20 اکتوبر کیڑی تاریخ جی وہ بولو ڈرے کا دے تو 20 بروز اتوار بعد نماز شاہ مینار والی مسجد بمبا والا دے اندر قاری محمد یاسین بلوچ صاحب حافظ عبد الرحمن شیخ پوری صاحب تے جے کوئی تھوڑا جہا ہاتھ پہ گیا تے کوشش کراں گا اپنے پتر اسماعیل عتیق نو سد لواں انشاءاللہ السلام علیکم